السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى، وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى۔ حضرات گرامی، دین اسلام ہر انسان نو تین چیزاں دی حفاظت دا حکم دیندا ہے۔ پہلے نمبر تے ایمان دی حفاظت، دوسرے نمبر تے جان دی حفاظت، اور تیسرے نمبر تے عزت اور آبرو دی حفاظت۔ ایمان واسطے خطرہ کیے کہ انسان اللہ نال شرک کرے، جان واسطے خطرہ کیے کہ کسی نو ناحق قتل کر دیتا جائے، عزت اور آبرو واسطے خطرہ کیے کہ بندہ زنا کرے، بدکاری کرے۔ میرے پیارے حبیب جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولو سوال کرن والے نے کبیرہ گناہاں دے متعلق سوال کیتا تو میرے محبوب نے اسی ترتیب دے نال ہی جواب دیتا کہ سب تو بڑا گناہ بندہ اللہ پاک نال شرک کرے، اور شرک تو بعد بڑا گناہ بندہ کسی نو ناحق قتل کرے، قتل کرم تو بعد بڑا گناہ کہ بندہ کسی دے نال زنا کرے، کسی دی عزت نو برباد کر دے۔ اللہ پاک نے اپنے قرآن پاک دے 19ویں پارے اندر ان تین باتاں نو ہی اسی ترتیب دے نال بیان کیتا ہے۔ حضرات، اصلاح معاشرہ آج دی کانفرنس دا عنوان ہے۔ میں اصلاح دیاں دو چار باتاں تو آڈے سامنے عرض کراں گا اور پھر دعا کراں گے مولا کریم سانو سن سنا کے عمل کرن دی بھی توفیق عطا فرما۔ آئیے توجہ فرمانا، اللہ پاک نے قرآن پاک دی اندر اپنے ایمان والے بندیاں دیا صفات بیان کیتیاں نے۔ فرمایا لوگو میرے مومن بندے کون ہوندے نے؟ والذین لا يدعون مع اللہ الہا آخر ولا يقتلون النفس التي حرم اللہ الا بالحق ولا يزنون
فرمایا لوگوں میرے مومن بندے کون ہوندے نے جڑے اللہ دے نال شرک نہیں کردے کسے نو نہ حق قتل نہیں کردے اور زنا نہیں کردے حضرات گرامی توجہ فرماندے جانا میں جڑا پیغام دینا چاہنا لوگوں چھوڑ دو گناہاں والی زندگی چھوڑ دیجئے گناہاں والی زندگی بسر کرنا گناہ دے اندر لذت نہیں ہے گناہ دے اندر سکون نہیں ہے گناہ دے اندر عزت نہیں ہے گناہ دے اندر وقار نہیں ہے عزت اللہ پاک نے صرف اور صرف نیکی اندر رکھیاں نے عزت اللہ پاک نے اپنے کولو ڈرن اندر رکھیاں نے مٹ گئے گناہگاراں دے نام انج مٹ گئے نے اج انہاں دے نام تے کوئی نام رکھنا بھی اپنی اولاد دا پسند نہیں کردا اور جنہ نیکیاں کیتیاں اللہ پاک نے انہاں دے ناماں نو اتنا بلند کر دیتا آج تو کتنے ہزار سال پہلے امام بخاری رحمہ اللہ صحیح بخاری لے گئے اللہ پاک نے اس نیکی نو اتنا قبول کیتا اتنا قبول کیتا او تو تک کوئی عالم بندہ نہیں جب تک انہوں بخاری پڑھن دی سند جاری ہوندی نہیں ہے لوگوں نیکی اندر عزت ہے نیکی اندر بندے دا نام روشن ہوندہ ہے نیکی اندر وقار ہے مات بسر کیجئے گناہاں والی زندگی فرمایا فَأَمَّا مَنْ تَغَى وَآثَرَ الْحَيَاةَ الدُّنْيَا فَإِنَّ الْجَحِيمَ هِيَ الْمَأْوَى جڑا بندہ سرکش بن گیا جڑا بندہ باغی بن گیا جڑا بندہ اللہ دا نافرمان بن گیا ان دے واسطے اللہ پاک نے ٹھکانا جہنم بنا چھڑیا نا حضرات گرامی توجہ کر دے جانا تغادہ مانا کیے بندہ باغی بن جائے باغی کنوں کے آ جاندہ ہے ایک بندہ ان دے علم اندر ہے گناہ تے اندیے سزائے لیکن پھر بھی اپنے اللہ تو ڈردہ نہیں ہے گناہ تے گناہ کردہ دن رات گناہاں دی دلدل دے اندر پسیا رہندہ گناہاں والی زندگی بسر کردہ حضرات گرامی جام دے جی ایسے بندے دی دنیا اندر صدا کی ہے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب نے فرمایا لوگو دو قسم دے گناہ ایسے نے حضرات گرامی جن دو گناہاں دا میں تواڈے سامنے ذکر کرن لگا آج ہر بندہ اپنے گریبان اندر نظر دڑا کر کے سوچے تے صحیح نہ کتے میرے اندر اے والے گناہ تے نہیں نے حضرات گرامی ہر بندے نو چاہیے کہ اپنی اصلاح کرے جدو سی سارے اپنی اپنی اصلاح کر لوانگے معاشرے دی اصلاح اپنے آپ ہی ہو جائے گی حضرات ذرا توجہ فرماندے جانا میرے محبوب فرماندے نے لوگو دو قسم دے گناہ انج دینے جنہ دی مرن تو پہلے پہلے اللہ دنیا تے سزا ضرور دین دینے دنیا اندر بندہ ذلیل ہو کر کے رہ جاندہ ہے دنیا اندر بندہ ہلاک ہو کر کے رہ جاندہ ہے دنیا اندر بندے دی عزت خراب ہو کر کے رہ جاندی ہے حضرات گرامی جان دے جے کڑے دو گناہ نے میرے محبوب نے فرمایا پہلے نمبر تے ماں باپ دی نافرمانی ماں باپ دا دل دکھانا یہ اتنا بڑا گناہ ہے نا ان دی سزا کل قیامت والے دن تے بندے نو ملنی ہے لیکن جڑا ماں باپ دا نافرمان ہے اللہ انہوں دنیا تے بھی ذلیل و رسوا کر دوے گا حضرات گرامی دوسرا گناہ میرے محبوب نے فرمایا کہ بندہ اللہ دا باغی بن جائے بندہ اللہ دا نافرمان بن جائے بندہ سرکشی کرن والا بن جائے جس گناہ تے لگ گئے اس گناہ تے لگی آئی روے جس گناہ تے لگے اس گناہ تے ڈٹے روے آکے ویکو منو کوئی پوچھن والا نہیں منو کوئی دسن والا نہیں منو کوئی پکڑن والا نہیں منو کوئی ویکن والا نہیں فلاں بھی تے گناہ کر دے اور میں بھی اتنی دیر تو گناہ کردہ رہے ہوں کدی منو اللہ دی پکڑی نہیں آئی میرا ویر انج دیاں گلہ نہ کریا کر وہ مالی
के पकड़न ते आ जाए अल्लाह दी कसम फिर कोई छुड़ा नहीं सकदा। फरमाया जड़ा बंदा अल्लाह दा नाफरमान बन जाए दुनिया दे अंदर मरन तो पहले पहले अल्लाह दुनिया ते जरूर सजा दे देंदे ने। व अम्मा मन तगा व आसर अल हयात दुनिया व इन्नल जहीम इल मावा। हजरात गिरामी मालूम है होया गुनाह ते डटना नहीं है, गुनाह ते पक्के नहीं रहना, बल्कि गुनाह हो जान तो बाद अपने अल्लाह दे कोलों माफियां मंगनियां ने, रोन बैठ जाना है। रोन दा फायदा पता की होएगा। मेरे महबूब दे कोलों से आबी ने निजात दा नुस्खा पूछे आओ, मेरे पैगंबर ने फरमाया आन वाले आओ कम तो बगैर अपने घरों बाहर नहीं निकलना, अपनी जुबान ते कंट्रोल रखना है और गुनाहां नूं याद कर करके रोना है। महबूब जी मैं गुनाहां नूं याद करके रोवांगा मैनू की मिलेगा? मेरे महबूब फरमांदे ने रोना तेरा कम होएगा, तेरी जिंदगी दे सारे गुनाहां नूं धो के जन्नती बना देना परवरदिगार दा कम होएगा। हजरात गिरामी तवज्जो करते जाना, गुनाह ते डटना नहीं है, गुनाह हो जान तो बाद अपने गुनाह ते अड़ नहीं जाना, बल्कि फौरन अल्लाह पाक को माफिया मंगनिया ने। माफी मंगन दा नतीजा की निकलेगा? तेरा गुनाह इंज हो जाएगा जिवे तू गुनाह कीता ही नहीं है, और अल्लाह गुनाह नू गुनाह नहीं रहन देनगे, बल्कि तेरे गुनाह नू भी नेकी बना के जन्नत दा हकदार बना देनगे। हजरात दो हदीसा तुहाडे सामने रख करके इजाजत चाहांगा। मेरे तो बाद उस्ताजुल मुकर्रम फजीलतुल शेख हजरत मौलाना सैयद मोहम्मद सिब्तैन शाह नकवी साहब हाफिज़हुल्लाह तआला दा इंशाअल्लाह मुफस्सल और मुदल्लल बयान होएगा। आइए जरा तवज्जो कर दे जाना, मैं जड़ा पैगाम देना चाहना मेरे पाक पैगंबर जनाबे मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम मेरे महबूब फरमांदे ने लोगों सुन लो कुल्लु उम्मती मुआफन इल्लल मुजाहिरीन। मेरे महबूब ने फरमाया लोगों मेरी सारी दी सारी उम्मत नो माफ कर दिता जाएगा, लेकिन जड़े मुजाहिरीन ने उन्होंने कभी भी किसी सूरत दे अंदर माफ नहीं किया जाएगा, उन्होंने कभी जन्नत नहीं मिलेगी। हजरात गिरामी जाम दे जे मुजाहिरीन कौन ने? मेरे महबूब ने उन्हों की तफसील बयान की थी। मेरे महबूब ने फरमा लोगो एलानिया गुनाह करन वाले नाले गुनाह करते ने, नाल अपने गुनाह ते फखर करते ने, नाले गुनाह करते ने, नाल अपने गुनाह की तशहीर करते ने। मेरे महबूब फरमांदे ने एक बंदा उन्हें रात दिया तरीकी अंदर गुनाह कीता, रात नूं इन्ने गुनाह कीता, ओ मालिक मेरे रब्बुल आलमीन दी जात बंदियां दे गुनाहां ते पर्दा डालने वाले अल्लाह पाक ने इंदे ते पर्दा डाल छड़िया। लेकिन जदों सुबह दा टाइम होया ये बंदे ने आप अपना पर्दा चाक कर दिता, लोगां नूं फखर दे नाल दसदा लोगो मैं रात फलां गुनाह कीता, मैं रात फलानी गलती कीती, ना ना मेरा वीर गुनाह हो जाए, गुनाह ते लोकां नूं गवाह ना बनाया कर, गुनाह ते डट ना जाया कर। अज दा नौजवान कितने फखर दे नाल अपने दोस्तां नूं मोबाइल विखांदा है, वेखो मेरे मोबाइल दे अंदर इतनियां लड़कियां दे नंबर ने, किते कहंदा मैं फलां दी बेटी दी तस्वीर मेरे मोबाइल दे अंदर है, किते कहंदा फलां दी वीडियो मेरे मोबाइल दे अंदर है, किते कहंदा फलां दी लड़की दे नाल मेरा राबता है। ना ना मेरा वीर इंज दियां गल्लां ना करया कर, इंज दी जिंदगी बसर ना करया कर। आज तू फखर कर रहा है मेरे मोबाइल दे अंदर फलां औरत दी तस्वीर है, हो सकता है कोई बेगैरत इंज दा भी होए जड़ा इस बात ते फखर कर रहा होए कि मेरे मोबाइल दे अंदर फलां दी अमशीरा दी तस्वीर है, तेरी अमशीरा दे बारे कोई गंदा ज़हन रखदा होए, हया ते तां मिलेगा जे तेरी अपनी अख अंदर हया होएगा, गैरत ते तां मिलेगी जे तू आप गैरत
والا ہوئے گا عزت تاں ملے گی جے تو لوکاں نو عزت دیا نگاہاں نال ویکھن والا ہوئے گا۔ میرے نبی فرماندے نے لوگو جڑا اعلانیہ گناہ کرن والا ہے ایسے میرے امتی نو کسی صورت دی اندر معاف نہیں کیتا جائے گا۔ حضرات گرامی تسی سوچ دے ہوو گے یہ اعلانیہ گناہ کرن والے بندے دی سزا ہے۔ اگر میں لک لک کے گناہ کر لواں، اگر میں چھپ چھپ کے گناہ کر لواں، کیا منو معاف کر دیتا جائے گا؟ نانا میرا ویر اندی تے اس تو بھی زیادہ سخت سزا ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آخری حدیث تیرے سامنے سنا رہے ہیں۔ میرے نبی فرماندے نے لوگوں قیامت والا دن ہوئے گا ایک بندہ تہمت برابر نیکیاں لے کر کے آئے گا۔ حضرات گرامی جان دے جے تہمت کیے مکہ مکرمہ دے اندر جتنے پہاڑ نے ان پہاڑاں نو تہمت کیا جاندہ ہے۔ اللہ سانو ساریانو بار بار مکے دی زیارت نصیب فرمائے، اللہ بار بار مدینے دی حاضری نصیب فرمائے۔ مکہ مدینہ انج دے دو شہر نے جتے بندہ جائے تے واپس آئے پھر اپنے ملک اندر بھی دل نہیں لگدا۔ تاہتے میری جماعت دے بزرگ بابا جی سمسام رحمہ اللہ مکے گئے، مکیوں مدینے گئے، جدو مدینیوں واپس آئے نا تے پتہ کی کہندے نے فرماندے نے اللہ دل نہیں لگدا پاکستان اندر، اللہ دل نہیں لگدا پاکستان اندر، میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جدو زیارتاں پاواں مدینے دیا اللہ مانن نو ان جی کردہ ٹھنڈیاں ہواواں شہر مدینے دیا۔ اگلا جملہ بابا جی کہیں دیتے کمال کر دیندے نے امام تازہ ہو جائے گا فرماندے نے اے سندل بزوری کس کم دا، اے سندل بزوری کس کم دا، پانی پیون والے زمزم دا، پانی پیواں زمزم دا نالے کھاواں کھجورا مدینے دیا اللہ بانن نو ان جی کردہ ٹھنڈیاں ہواواں شہر مدینے دیا۔ حضرات گرامی میں دس رہا وا مکہ مکرمہ جنہ دیکھے وہ جان دینے ہوتے ایسا پہاڑی سلسلہ ہوئے جن پہاڑاں نو اگر تولنا چاہیے انہاں دا وزن نہیں کر سکدے، انہاں دے وزن دا اندازہ نہیں لگا سکدے، لیکن میرے محبوب فرمان دینے لوگوں قیامت والا دن ہوئے گا میرا امتی تہمت دے برابر نیکیاں لے کر کے آئے گا۔ محبوب جی پھر اندیاں نیکیاں دا مل کی پوے گا، میرے نبی فرمان دینے اندیاں نیکیاں دا اللہ دے ہاں ذرا برابر بھی مل نہیں پوے گا، بلکہ اندی پہاڑاں دے وزن دے برابر جڑیاں نیکیاں نے انہاں نو ہوا دے اندر اڑا دیتا جائے گا۔ محبوب جی اس بندے دی غلطی کی ہے، اس بندے دی خطا کی ہے، میرے نبی فرمان دینے لوگو اے میری امت دا وہ والا نیک انسان ہے جڑا لوکاں دے سامنے آندہ تے نیک بن جاندہ، لوکاں دے سامنے آندہ ہاتھ اندر تسبیح پکڑی ہوندی، لوکاں دے سامنے آندہ کوئی آخرت دی گل ہوندی اوکا پر کے کہندہ استغفر اللہ، لوکاں دے سامنے آندہ لوکاں نو جنت دے رستے تے نجات دے دسکے دسدہ، لوکاں دے سامنے آندہ لوکاں نو جہنم دے کولوں بچان دیاں گلہ کردہ، لیکن میرے نبی فرمان دینے اے ایسا بد نصیب انسان
انسان ہے لوکاں دے سامنے تے نیک بن جاندا لوکاں دے سامنے تے متقی بن جاندا لیکن جدو تنہائی اندر جاندا اے خلوت اندر جاندا جدو علیحدہ ہوندا ذرا بھی اینو تنہائی میسر ہوندی اے اللہ دیاں حداں نو پمال کرن لگ پیندا اے گناہ تے گناہ کرن لگ پیندا میرے نبی فرماندے نے لوگو جڑا اعلانیہ گناہ کرن والا ہے انہوں بھی کدی معاف نہیں کیتا جائے گا جڑا لک لک کے گناہ کرن والا ہے ان دیاں بھی نیکیاں نو تولیا نہیں جائے گا حضرات پیغام دینا چاہنا آج موبائل دی اندر الف تو لے کر کے یہ تک کیڑا گناہ ہے جڑا موبائل دی اندر موجود نہیں جدو تنہائی بھی ہوئے پاس موبائل بھی ہوئے کوئی دیکھنے والا نہ ہوئے پھر اللہ دیا حداں نو پمال نہ کرے یا کر بلکہ دل اندر ایک خیال کرے یا کر ٹھیک ہے منو میری ماں تو نہیں دیکھ رہی منو میرا باپ تو نہیں دیکھ رہا منو میرا بھائی تے نہیں دیکھ رہا منو میرا شوہر تے نہیں دیکھ رہا منو میری بیوی تے نہیں دیکھ رہی منو میرا استاد تے نہیں دیکھ رہا منو میرا شگرد تے نہیں دیکھ رہا منو جناب میرا کوئی رشتہ دار تے نہیں دیکھ رہا یہ سارے سو چکے نے میں تنہا ہاں منو کوئی نہیں دیکھ رہا لیکن میرا اللہ منو دیکھ رہا ہے حضرات اے والا دل اندر احساس پیدا کیجئے اپنی تنہائی نو پاک کیجئے خلوت دل مہات نو پاک کیجئے اپنی سوچ نو پاک کیجئے دل دے تخیلات نو پاک کیجئے اپنی نگاہاں نو پاک کیجئے اپنی سماعت نو پاک کیجئے اپنی زبان دی گفتگو نو پاک کیجئے اپنے موبائل نو پاک کیجئے اصلاح معاشرہ کانفرنس اندر آنے والو میں جوانہ نو پیغام دینا اور جوانو جوانی گوگل دیا گندیاں سرچان دا نام نہیں جوانی یوٹیوب تے گندے کلپ دیکھن دا نام نہیں جوانی ساری رات فیس بک تے جاکن دا نام نہیں جوانی واٹس ایپ دی گندی چیٹ دا نام نہیں جوانی تے اللہ دے کولو ڈرن دا نام ہے اپنی جوانی نو پاک کیجئے اپنے موبائل نو پاک کیجئے جدو تسی اپنے آپ نو پاک کر لو گے معاشرہ خود بخود پاک ہو جائے گا جدو سارا معاشرہ پاک ہو گیا اللہ تو انو پاک جنت دا مہمان بنا دینگے اللہ میرے سمیں سب نو ان باتاں تے عمل دی توفیق عطا فرمان آخر دعوایا ان الحمدللہ رب العالمین